بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستاں نوں، پنجابی چرخہ چینل تے اسیں خوش آمدید کرنے آں۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ دوستو، ایہہ اک نویں جگہ تے بور کروایا تے پانی دا ہن ٹیسٹ ہون لگا۔ ایہہ چیزاں نیں، اجے پیٹر انجن تے نہیں رکھیا، لیکن ایہہ اک پلی رکھ کے نا تے ایہدے نال ٹارچ آن کراں گے اسیں ٹریکٹر نوں۔ بھائی ٹریکٹر لے کے آ رہے تے پانی دا چیک اپ ہوئے گا تے پانی جیہڑا ایہہ کنی مقدار چ نکلدا اے۔ بھاجی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا ویر جی، کنا بور کیتا جی؟ ایہہ ہویا جی 70-75 فٹ۔ 70-75 فٹ۔ تے پہلے وی ایس زمین چ اینا ہی کردے او؟ ہاں جی، مختلف ہوندے نیں، کوئی 35-40 ہو جاندا، کوئی 60-65 ہوندا، کوئی مختلف نیں۔ اچھا، 35-40 تے وی نکل آندا؟ ہاں جی۔ ٹھیک اے۔ تے ایہدے تے ایہہ صرف پیٹر انجن نال چلے گی؟ ہاں جی، پیٹر نال چلے گی، سولر تے چلے گا، سارا نظام ہو سکدا۔ سولر تے وی چل سکدی اے؟ ہاں جی۔ ٹھیک اے، گل ڈن۔ اوہ دیکھدے آں جی پانی بھلا کنا نکلدا اے۔ ایہہ کنے انچ دی جے اے؟ 4 انچ۔ 4 انچ۔ ایہہ دوستو 4 انچ دی پائپ اے۔ دیکھنے آں کہ کنا پانی ایس ٹائم ایہدے چ نکلدا۔ اچھا بٹ صاحب، ہور کسے دوست نے تہاڈے کولوں بور کروانا ہوئے تے اپنا نمبر دسو ذرا۔ 0303 6085604۔ تے کیہڑا پنڈ جے اپنا؟ گمرولا، ذوالفقار بٹ، ماشاءاللہ بورنگ سینٹر۔ اچھا، تے کنے فٹ تک تہاڈے کول کپیسٹی اے بور کرن دی؟ ساڈے کول گھراں آلیاں دا وی اے، پیلی آلیاں دا وی اے، 500 فٹ تک اے گھراں آلیاں دا۔ 500 فٹ تک۔ پیلی دا وی جنا وی ہوئے کراں گے انشاءاللہ۔ جنا وی کوئی کروانا چاہے کروا سکدے۔ اگر کسے دے گھر وچ بور ہوئے پہلے توں موجود، ہاں جی، یا نویں جگہ تے برآمدے دے وچ کرنا ہوئے، اوہ وی تہاڈے کول کپیسٹی اے جی؟ ہو سکدا، مگر ایسے ایریے چ نہیں ہوندا پتھر آلے چ، اوہ ٹھیڑھ آلی سائیڈ تے ہو جاندا اندراں چ۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ایسے ایریے۔ چلو دیکھدے آں وی کنا پانی نکلدا جی ہن۔ اوہ اللہ خیر کرے۔ اگوں پھڑو، اگوں کلے چوں اک جنا، اگوں پھڑو۔ گلا کڈھ۔ دوستو، ایک شافٹ دے ذریعے ٹریکٹر نوں اور اس بور نوں، پلی نوں آپس چ ملا دتا گیا۔ سائیڈ ہے جی، اور اس شافٹ دی دوسری سائیڈ جی پلی نال جوڑی ہوئی ہے۔ بس ٹھیک اے، بس، بس، بس۔ بھائی غلام عباس ٹریکٹر چلا رہے نیں۔ پانی پکی جائے۔ اوہدی کلی بنا۔ سارے دوستاں نے مل کے ایہہ بور کیتا۔ تھلے اپنے آلا اے۔ واشر تے نہ لگے جی، واشر تے نہیں کم کرنا۔ ٹھیک اے، نہیں ہونا۔ او کھلو، او بالٹی چ ڈرم چ کڈھ۔ پھٹے دا کوئی ٹوٹا وڈھ کے لا لے۔ نہیں، ایہہ نٹ نکل گیا وچ۔ نٹ نکلیا یار۔ احمد، آ بالٹی چ پا پانی یار۔ آہو، ایہہ ٹٹ گیا پھٹا۔ ہو گیا پانی پورا۔ ہور کیہڑی چیز دا کرنا؟ ہے نا؟ اوہ تھانوں پکھے دے پاسے نہیں۔ جان نہیں کرنا، کھلو جا۔ ڈل جانے۔ یا بمبو لا کے چلا لینے آں۔ چلو۔ پاؤ جی، پانی پاؤ وچ، تے لا۔ تھوڑی جیہی دوستو الائنمنٹ جیہڑی اے اوہ صحیح نہیں اے، لیکن صرف اک پانی دا ٹیسٹ ہی کرنا اے، پرماننٹ نہیں چلانی۔ ایہہ جگاڑ لگا کے تے ایہہ پانی دا ٹیسٹ کرن لگے نیں۔ اک تول ایس سائیڈ تے لگائی اے۔ دیکھ لو فیر کہ کدھر نوں چلنی آ بھلا۔ مینوں لگدا اتے نوں کرنا پینا۔ یار، چلا کے دیکھو ہن، جے اتے نوں کدے کدے کینچی کر لاں گے، کوئی گل نہیں۔ چلاؤ تے سہی۔ ایہہ پرے نوں ہی چلنا اے، پرے نوں۔ انج ہی چلنا اے، ٹریکٹر دے چکر ہی انج نیں۔ لو جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بڑا پانی اے جی، ماشاءاللہ۔ لو دوستو، نواں بور تے بالکل سپیڈ وی ٹریکٹر دی آہستہ جی۔ پانی دیکھو کہ کنی اے۔ السلام علیکم بھائی احمد۔ بھائی احمد، ماشاءاللہ چنگا پانی نکلیا۔ ماشاءاللہ جی۔ تے ایہہ کنا خرچہ آیا جی ایس بور تے؟ ایہہ تقریباً 80 توں 85 ہزار روپیہ خرچہ آیا۔ 80، 85 ہزار؟ ہاں جی۔ تے کنا بور ہویا جی؟ ایہہ جی 70 فٹ بور ہویا۔ 70 فٹ۔ ہاں جی۔ تے سارا مٹیریل پا کے تہاڈا 80، 85 ہزار روپیہ خرچ۔ سب کجھ ہونا، ڈلیوری، پکھا، فٹبال۔ ماشاءاللہ جی، بہت بہت شکریہ، مبارک ہوئے جی۔ بہت شکریہ۔ اللہ پاک پانی کامیاب کرے۔